حبيب الله أسيبها مولنا چھڈا گے جد دیکھ نظارہ نہیں ہونا أسيبها ایک نظارہ نہیں ہونا بس ایک دروازہ مل بیٹھے نت ہور پسارا نہیں ہونا ایسا من لیا جد دیکھ اشارہ نہیں ہونا چن توڑنے والی انگلی دا جد دیکھ اشارہ نہیں ہونا بس اس دروازہ دا گزارا نہیں ہونا اسی کون اودے بن بلیاں تے نبیاں دا گزارا نہیں ہونا اسی بس اس دروازہ مل بیٹھے نت تھور پسارا